چل جائے رب دا قرآن سنو گے ایمان تازہ ہو جائے گا. انہیں ادھر گجوٹ کے کہو نا سبحان اللہ. میرے بھائی نے وہ بھی چشتی نے میں بھی چشتی ہاں تے نسبت جنی جو بھی ہوئے کوئی چشتی ہوئے قادری ہوئے نقشبندی ہوئے سوروردی ہوئے قلندری ہوئے تاری ہوئے اویسی ہوئے جنی جو بھی نسبت ہے دوستو یہ ساری نسبتاں یہ سارے رنگ نے یہ رنگ نے صبغت اللہ اس اللہ رب العزت نے یہ سارے رنگ پیدا فرمائے. اس سلسلے سلاست دیا نہرہ نے یہ جا کے ڈگ دیا نے عشق مصطفیٰ دے سمندر اندر. یہ جتنے بھی نے سارے رستے نے ساری منزل صرف مدینہ المنورہ ہے. یہ گجوہ کے کہو رسول اللہ. تو دوستو معراج دی رات ہے کہ رب دا قرآن سنو گے ایمان تازہ ہو جائے گا. بڑی دیر تو تشریف فرماؤ سرکار دے سرا خانہ کرو تسی نصب دی صورت اندر اردو پنجابی دی صورت اندر نعت سماعت فرمائی ہو رہی یقیناً دوستو جتنیاں بھی نعتاں نے نا کہ پنجابی اردو فارسی انگلش اسپینش فرانسیسی دنیا دی ہر زبان اندر میرے مصطفیٰ کریم دی نعت پڑھی گئی ہے. اتنی گجبت میں کہو سبحان اللہ. مگر دوستو یہ جتنیاں بھی نعتاں نے نا یہ ساریاں سرکار دیاں فرشی نعتاں نے قرآن میرے نبی دی عرشی نعت. میں رب دا قرآن پڑھنا چاہنا قرآن سنو گے ایمان تازہ ہو جائے گا. اور رب نے قرآن اندر ایمان والے دی صفت بھی بیان کی ہے. فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. خالق کائنات نے فرمایا جدو ایمان والے دے سامنے قرآن پڑھیا جائے تو انہاں دے ایمان اندر زیادتی ہو جاتی ہے. انہاں دے ایمان دے اندر اور زیادہ برکت ہو جاتی ہے. دوستو میں قرآن پڑھنا چاہنا خالق کائنات نے قرآن اندر اعلان فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا السمیع البصیر. خالق کائنات نے قرآن اندر اعلان فرمایا اے پیارے محبوب اے بدوحا دے مکھڑے والے اے باللیل دیاں سونیاں زلفاں والے اے علم نشرہ دے سینے والے اے بازاق دے کترے والے اے ید اللہ دے سونے ہتھاں والے اے لاؤکسم بیادر بلند دی حسین چال والے اے سبحان اللذی اسرا دی سیر والے اے بابا رمیتا دی شان والے اے غریبہ دے والی اے یتیمہ دے حامی اے بے کساں دے کس اے بے بساں دے بس اے آمینہ دے لال اے مدینے دے تاجدار اے حسنین دے نانا جان اے سیدہ فاطمہ الزہرا دے ابا جان اے امام الانبیاء اے سید الانبیاء سونے اعلان فرما دیو سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. خالق کائنات نے 1,24,000 کم و بیش انبیاء نو پیدا فرمایا. خالق کائنات نے آدم نو پیدا فرمایا کلیم اللہ نو پیدا فرمایا خلیل اللہ نو پیدا فرمایا ذبیح اللہ نو پیدا فرمایا نجی اللہ نو پیدا فرمایا صفی اللہ نو پیدا فرمایا روح اللہ نو پیدا فرمایا. خالق کائنات نے 1,24,000 کم و بیش انبیاء نو پیدا فرمایا. خالق کائنات نے انبیاء اکرام نو معجزات عطا فرمائے. خلاق کون و مکان نے کسے نبی نو ایک معجزہ عطا فرمایا کسے نو 2 معجزے عطا فرمائے کسے
کسے نو 3 معجزے عطا فرمائے، کسے نو 4 معجزے عطا فرمائے، کسے دے قدم دے اندر معجزہ، کسے دے عصا دے اندر معجزہ، کسے دے ید پیدا دے اندر معجزہ، لیکن امام الانبیاء دے غلاموں میں قربان جاواں سرکار دی ذات تو میرے کریم آقا نو خالق کائنات نے سر سے بالا مبارکہ تو لے کے پاؤں دے ناخن مبارکہ تک اللہ نے سراپا معجزہ بنا کے بھیجیا۔ امام الانبیاء دے غلاموں پڑھو قرآن حدیث کی کتابہ کا مطالعہ کرو، میرے کریم آقا دا دنیا دے اندر آنا معجزہ، میرے کریم آقا دا کھانا معجزہ، میرے کریم آقا دا پینا معجزہ، میرے کریم آقا دا گفتگو فرمانا معجزہ، میرے کریم آقا دا چلنا معجزہ، میرے کریم آقا دا سونا معجزہ، میرے کریم آقا دا اٹھنا معجزہ، میرے کریم آقا دا بیٹھنا معجزہ، میرے کریم آقا دا درختہ نو بلانا معجزہ، میرے کریم آقا دا پتھرہ نو کلمہ پڑھانا معجزہ، میرے کریم آقا دا کنکریاں نو کلمہ پڑھانا معجزہ، میرے کریم آقا دا بدر دے اندر جانا معجزہ، میرے کریم آقا دا حضر دے اندر جانا معجزہ، میرے کریم آقا دا سفر دے اندر جانا معجزہ، میرے کریم آقا دا سورج نو موڑنا معجزہ، میرے کریم آقا دا چند نو توڑنا معجزہ، میرے کریم آقا دا مکے دے اندر چلنا معجزہ، میرے کریم آقا دا مدینے جانا معجزہ، میرے کریم آقا دی گفتار معجزہ، میرے کریم آقا دی رفتار معجزہ، میرے کریم آقا دے رخسار معجزہ، میرے کریم آقا دی زلف دوتا معجزہ، میرے کریم آقا دا چہرہ ودہا معجزہ، میرے کریم آقا دی زلف امبری معجزہ، میرے کریم آقا دے لب لالی معجزہ، میرے کریم آقا دی چشم زردسی معجزہ، میرے کریم آقا دی چشم زدن معجزہ، میرے کریم آقا دا لواب دہن معجزہ، اور عزت رب کعبہ دی قسم نے میرے کریم آقا دا سارے دا سارا بدن معجزہ۔ مبارکہ کو لے کے پاؤں دے ناخن مبارکہ تک اللہ نے سراپا معجزہ بنا کے دیا۔ علم اور نسبت والے لوگ بیٹھے ہیں، کوئی کسی دی نسبت چورا شریف دے نام، کسی دی نسبت سیاد شریف دے نام، کسی دی نسبت بخار شریف دے نام، کسی دی نسبت میاں شیر محمد دے نام، کسی دی نسبت سلطان العارفین دے نام، کسی دی نسبت خواجہ دوست صاحب اور بہاو الدین زکریا ملتانی دے نام، کسی دی نسبت خواجہ شہاب الدین سہروردی دے نام، کسی دی نسبت مجدد پاک دے نام، کسی دی نسبت دوستو مولا علی دے نام، کسی دی نسبت صدیق باکمال دے نام، کسی دی نسبت فاروق اعظم دے نام، کسی دی نسبت عثمان غنی دے نام، کسی دی نسبت مولا علی دے نام، اور عزت رب کعبہ دی قسم جنی جو بھی نسبت ہے نا یہ ساری نسبت مصطفیٰ کو قربان دے، یہ ساری نسبت سانو لے کے جا دیا نے سرکار دی بارگاہ دی اندر۔ حضرات محترم اللہ رب العزت نے سرکار نو سراپا معجزہ بنایا۔ دوستو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دوستو قرآن کی آیات کی تفسیر اندر دوستو واقعات نقل فرمائے۔ میرے قریب آقا کی امت کے سب سے بڑے مفسر قرآن حضرات نے ایک واقعہ جلدی دے نال سرکار دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جس نے اسلام قبول کیتا سرکار دی بارگاہ عرض کرتے نے سونے اسلام تے میں اج قبول کیتا ہے، لیکن سونے کہ تہاڈی عزت و عظمت دا، تہاڈے مقام و مرتبے دا، تہاڈے شان و کمال دا، تہاڈے جمال و معجزات دا حضور میں تے قائل اودوں ہی ہو گیا سا جدوں تہاڈی ننھی جی عمر سی، بچپن دا عالم سی، سیدہ حلیمہ دا گھر سی، گھر دے اندر جھولا سی، حضور تسی جھولے دے اندر آرام فرما سبحان اللہ، سمجھ آئی رکھو اور سبحان اللہ۔
آرام فرما سو جھولا ہلان والا کوئی نظر نہیں سی آتا حضور کوئی جھولا ہلان والا موجود نہیں سی جھولا آپ پہ ہلدا سی حضور ہلان والا نظر نہیں سی آتا حضور میں دیکھیا تسی جھولے دے اندر آرام فرما سو تواڈی ننھی جی انگلی آسمان ول اٹھی سی حضور جس طرح جھولا ہلدا سی آپ کی انگلی مبارک بھی ہلدی سی جدو جھولا سجے آندا سی انگلی مبارک سجے آ جاندی سی جدو جھولا کھبے آندا سی انگلی مبارک کھبے آ جاندی سی حضور میں دیکھدا رہیا جدو جھولا سجے آپ کی انگلی مبارک سجے جدو جھولا کھبے انگلی مبارک کھبے حضور میں دیکھیا جدو جس طرح انگلی سجے آندی سی نا حضور میں دیکھدا رہیا جدو آپ کی انگلی مبارک سجے آندی سی آسمانہ دا چند بھی سجے آ جاتا سی جدو انگلی مبارک کھبے آندی سی حضور آسمانہ دا چند بھی کھبے آ جاتا سی حضور میں دیکھدا رہیا جدو انگلی سجے آسمانہ دا چند سجے جدو انگلی کھبے آسمانہ دا چند کھبے حضور میں دیکھدا رہیا تواڈے انگلی دے اشارے دے نال چند رقص پیا کردا سی امام الانبیاء دے غلاموں سارے بچے کھیلن واسطے کھلونے پتھر دے کھیلن واسطے کھلونے لوہے دے کھیلن واسطے کھلونے لکڑ دے کھیلن واسطے کھلونے مٹی دے دوستو امام الانبیاء دے غلاموں میرے کریم آقا خود بھی نور نے سرکار دے کھلونے بھی نور دے محترم حضور خود بھی نور حضور دے کھلونے بھی نور دے امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت کشتہ عشق مصطفیٰ امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ وردی اللہ تعالیٰ آپ نے نقشہ کھچیا آپ نے بڑی خوبصورت گل کی تھی آپ نے ادھا نقشہ کھچیا اس حفیظ کا ترجمہ کیتا حضور امام اہل سنت بولے آپ کہنے میں کہ چاند جھک جاتا جی پر انگلی اٹھاتے مہتنے چاند جھک جاتا جی پر انگلی اٹھاتے مہتنے چاند جھک جاتا جی پر انگلی اٹھاتے مہتنے اور کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا اور کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا اور تیری نسل پاک میں ہے پرچا نور کا تیری نسل پاک میں ہے پرچا نور کا اور تو ہے آئینے نوری تیرا سبھی گھرانہ نور کا اور تو ہے آئینے نوری تیرا سبھی گھرانہ نور کا امام الانبیاء دے غلاموں خالق کائنات نے انبیاء نو معجزات بھی عطا فرمائے انبیاء نو معراجاں بھی عطا فرمائیاں حضرات محترم دامن وقت اندر گنجائش نہیں کہ میں انبیاء دی معراجاں دا ذکر کراں لیکن حصول برکت واسطے میں عرض کر دیاں قرآن پڑھ کے دیکھو خالق کائنات نے قرآن اندر ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا حضرت ادریس دی معراج دا ذکر ہے حضرت ادریس دی بارگاہ دے اندر ایک دن سورج دا فرشتہ آیا سورج دا فرشتہ آپ دی بارگاہ دے اندر آیا آپ دی بارگاہ دے اندر انہیں حاضری دیتی حضرت ادریس نے پوچھیا کون ہے کتھوں آیا ہے کہنے لگا رب دا فرشتہ ہاں میری ڈیوٹی سورج دے ہوتے ہوئے حضرت ادریس نے پوچھیا آپ نے پوچھیا ذرا دس دے سی سورج دی گرمی کتنی ہے سورج کتنا گرم ہے سورج دی گرمی کتنی ہے وہ کہنے لگا میں
دس نہیں سکتا سورج دی گرمی بڑی زیادہ ہے سورج دی حدت بڑی زیادہ ہے گرمی دی شدت بڑی زیادہ ہے حضرت ادریس نے اللہ کی بارگاہ میں عرض کی تھی مولا میں خود سورج دی گرمی کا مشاہدہ کرنا چاہنا خالق کائنات نے فرمایا ادریس گل ہی کوئی نہیں تو میرا پیارا نبی ہے خالق کائنات نے فرمایا فرشتیوں میرے ادریس نو ذرا سورج دی گرمی کا مشاہدہ تے کرواؤ حضرت ادریس دوستان محترم سورج دے اوتے تشریف لے کے گئے سورج دی گرمی کا مشاہدہ کیتا خالق کائنات نے فرمایا ادریس راضی ہے حضرت ادریس عرض کرتے نے مولا میں جہنم بھی دیکھنا چاہنا اور دی جزا و سزا دا عمل دیکھنا چاہنا تاکہ میری عبادت کے اندر اور خضوع پیدا ہو جائے خالق کائنات نے فرمایا فرشتیوں میرے ادریس کو جہنم دا بھی مشاہدہ کروا دیو حضرت ادریس نے دیکھیا خالق کائنات نے فرمایا ادریس راضی ہے حضرت ادریس عرض کرتے نے مولا میں ویکھ لیا ہے لیکن ہوں میں جنت بھی ویکھنا چاہنا جنت دے گل و گلزار ویکھنا چاہنا جنت دے باغ و بہار ویکھنا چاہنا جنت دے اندر تیریاں نعمتاں ویکھنیاں چاہنا جنت دے اندر چلدیاں نہراں دھوندے شہدیاں دیکھنا چاہنا خالق کائنات نے فرمایا ادریس گل ہی کوئی نہیں تو میرا پیارا پیغمبر ہے تو میرا پیارا نبی ہے خالق کائنات نے فرشتیاں نو حکم دیتا فرشتیوں میرے ادریس کو لے جاؤ اینو جنت دکھاؤ جنت دے باغ و بہار دکھاؤ جنت دے گل و گلزار دکھاؤ جنت دے باغ و بہار دکھا دیو جنت دے در و دیوار دکھا دیو جنت دے اندر میریاں نعمتاں دکھا دیو جنت دے اندر چاندیاں دودھ شہد دیاں نہراں دکھا دیو میریاں نعمتاں دکھاؤ حضرات محترم حضرت ادریس جنت دے اندر تشریف لے کے گئے آپ نے باغ و بہار دیکھے جنت کے گل و گلزار دیکھے جنت کے در و دیوار دیکھے جنت کے اندر بہندیاں دودھ شہد دیاں نہراں ویکھیاں رب دیاں نعمتاں ویکھیاں خالق کائنات نے فرمایا ادریس دیکھ رہی ہاں آخیا مولا ویکھ رہا فرمایا راضی ہیں ادریس کہنے نے مولا راضی ہاں خالق کائنات نے فرمایا ادریس چلو زمین تے ادریس عرض کرتے نے مولا میں زمین تے نہیں جانا خالق کائنات نے فرمایا ادریس گل کی ہے ادریس کہتے نے مولا تسی خود ہی وعدہ فرمایا ہے جڑا جنت جائے گا وما هم منها بمخرجین او کدی کڈیا نہیں جائے گا اے دے اندر ہمیشہ رہے گا مولا میں دے واپس نہیں جانا خالق کائنات نے فرمایا ادریس گل ٹھیک ہے وعدہ میرا ہے لیکن میرا اے بھی وعدہ ہے میری اس جنت دے اندر سب سے پہلے جڑی شخصیت آئے گی وہ میرا محبوب ہے